کی آخیا ربنا سبحان اللہ اے ساڈیا پالن والیا ربنا جمع ہے ربنا جمع واسطے میں ساڈی گنتی ہو رہے تے عربی کی گنتی ہو رہے عربی اسی ایک نو ایک کرنے دو نوانے جمع ہو گئے ہوں دو نوانے جمع ہو گئے لیکن عربی دے وچ دو نو جمع نہیں آتے کی آتے ہیں تسمیہ تے تینہ تو جمع نہیں شروع کر دینے تے دعا میں منگنے دو تے ربنا کیوں کہتے ہو سبحان اللہ ربنا جمع دا سیغہ کیوں واہ ایک دعا منگن دیا کہ دوجا کہندے آ آمین دعا منگن والا بھی اللہ دا نبی آمین کہنے والا بھی اللہ دا نبی تے تیجا بندہ کول کوئی نہیں